التماس دعا بسم الله الرحمن الرحيم اللهم صلواتك عليه وعلى ناصر ومدليل صلى على محمد وعلى محمد واجل فرج كامل عليه محمد کہتا ہوں يا علي تو جل جاتے ہیں منافق کہتا ہوں يا علي تو جل جاتے ہیں منافق ہے یہ بھی ذوالفقار مگر اور قسم کی صلیب عشق پہ چڑھنے کے رنگ اچھے ہیں بس ایک دو روایاں سنا دے اس کے بعد قصیدہ پڑھ دی صلیب عشق پہ چڑھنے کے رنگ اچھے ہیں کلندروں کی مودت کے ڈھنگ اچھے ہیں کلندروں کی مودت کے ڈھنگ اچھے ہیں اور دلوں میں بغض ولایت کا رکھنے والوں سے ہزار درجہ علی کے ملنگ اچھے ہیں ایک رو بھائی میرے خیرج ہور بھی پڑھیں نفاق سے بچنے کی راہ نہیں ملتی خدا کے گھر سے بھی اس کو دوا نہیں ملتی اور پیئے وہ گھول کے قرآن بھی اگر محسن مریض بغض علی کو شفا نہیں ملتا میرے بھائی دا حکم آئی تعمیل ہو گئی راضی راسو بانیان دی پھولی بھی چاہی قبول ہوئے توفیقات اس مالک اضافہ فرمائے جتنے پڑھن والے مدہ خان ہیں سارا دی نوکری قبول ہوئے وہ جاہی وسن جی تھا آل محمد تذکرہ ہوں دے وہ لوگ وسن جی بادشاہ دا ذکر کریں جملہ دعائیں مالک مستجاب فرمائے گزارش ہے ایک شاعرہ تھا کہ جتھا بھی کہ محفل وچ کہ مجلس وچ کوئی مومن موالی حبدار میرے مرشد علی دے نام دا نعرہ لگاوے وہ تے مت مومنا واسطے واجب نہیں بلکہ اوجب ہو ویندے بے جواب دے وچ انہاں نال سارے شریک ہو ویں اس دی وجہ یہ ہے کہ نعرے حیدری ہر وقت لگاتے رہیے نعرہ حیدری ہر وقت لگاتے رہیے کیوں کچھ تو ایسے ہیں جو نعروں سے ہی مر جاتے ہیں کچھ تو ایسے ہیں جو نعروں سے ہی مر جاتے ہیں اس خطبہ میں چھوڑی ہوئے نا یہ تو ہی قصیدہ پڑھ سا تو تھوڑی جی میں تلے مزید قصیدہ دی زمین بنا گی نا کہ جڑے دل وچ علی اکبر دے بابے دی ولا کا ہی نہیں جڑے دل وچ علی اکبر دے بابے دی ولا کا ہی نہیں اگر دل گھر خدا دا ہے تا اون گھر وچ خدا کا ہے مہربانی سن جڑے دل وچ علی اکبر دے بابے دی ولا کا ہی نہیں اگر دل گھر خدا دا ہے تا اون گھر وچ خدا کا ہی نہیں کریں کوشش کریں کوشش بچے بغض علی والی بیماری تو کریں کوشش بچے بغض علی والی بیماری تو خدا دیں جہان اندر ہی بیرس دی دوا مہربانی سے خدا دیں جہان اندر ہی بیرس دی دوا کہنے بس گل مقاری تے سبو آدھا کہ علی دے عشق وچ اسا تمنا پا چھوڑے جی پیو منکر ہے پیو کا ہی نہیں جی ماں منکر ہے ماں کا ہی آؤ بھائی
جی اچھا انشاءاللہ ہی کو مائک ذرا وہ اچھا کر کے چلا لو بس وہی کافی ہے ذرا آواز بدھا دے سو ہی کوئی کافی قصیدہ کھولو بس ہی کوئی قصیدہ صحیح منظور دا بادشاہ نہ کوئی وزیر زندہ ہے علی کے در کا ہر فقیر زندہ ہے اور علی کو چھوڑنے کا حشر دیکھ لے دنیا سقیفہ مر گیا لیکن غدیر زندہ ہے ایک نعرہ سنا سکتے ہو سارے رل کے عرض کیتا ہے اساں ہک وی علی جا نہیں ویکھیا آیا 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 اساں ہک وی علی نہیں ویکھیا آیا اساں ہک وی علی جا نہیں ویکھیا آیا اساں ہک وی علی جا نہیں ویکھیا آیا اساں ہک وی علی جا تھوڑا تھوڑا جی آواز مزید کھولو انہاں دا آواز برابر آوے نہیں ویکھیا آیا اساں ہک وی علی جا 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 سارے زمانے وچوں اپنے بیگانے وچوں چنگی طرح مشرق جو مغرب تائی اکھیاں نے سپے جائی ہر ایک جگہ نو بھولیا پر ہک وی علی جا نہیں ویکھیا آیا اساں ہک وی علی جا نہیں ویکھیا مہربانی جناب سدا سلامت رہو نہیں ہک ایک واری سن دیا میں پہلا شعر پڑھن لگا اور مصرع تے نہیں لکھا سائیں منظور کمال کا لکھا گزارش کیا کیتی ہے میں جاندا میری گلاں نہ لگ سل تے کو مچھیاں مجبوری اے میری میں کرسا گلاں سچیاں سمجھ جاندا ہے بڑا مشہور میا علی دے ذاکر چوں سائیں منظور میا آباد راویں نتیجہ پیش کرن لگا میں جاندا میری گلاں نہ لگ سل تے کو مچھیاں مجبوری اے میری میں کرسا گلاں سچیاں سماں نہ جاندا ہے بڑا مشہور میا علی دے ذاکر چوں سائیں منظور میا میں بھی جاندا تیرا کی حال ہونا انہاں منوانے دا بڑا مولال ہونا نہ لگ سر تے کو مچھیاں پر کر سا گلاں سچیاں ڈٹھا امیراں وچوں نالے وزیراں وچوں نالے نواباں دے وچوں سلامت راویں
بہت مہربانی جناب کی صلاح ہے اگلا شعر ہی پڑھ دیو تے اگلا مصرع اس تو ہی کمال ہے توجہ کریں صحیح منظور لکھا ہے نہ غیر کسے تو سہنا نہ لمبے جھگڑ پاوا نہ بالکل میں گھبراوا گل مکدی چا مکاوا ہن تا سڑ وجڑا ہے جڑے بے پیر حسین علی دے دشمن کیتے مصر تیر حسین بہت مہربانی بھائی توجہ کرنی ہے نتیجہ پیش کرن لگا نہ غیر کسے تو سڑنا نہ لمبے جھگڑ پاوا نہ بالکل میں گھبراوا گل مکدی چا مکاوا ہن تا سڑ وجڑا ہے جڑے بے پیر حسین علی دے دشمن کیتے مصر تیر حسین انہاں شیراں دے اُتے بڑے تکرار حسین مگر تکرار سارے یارو بیکار حسین نالم میں جھگڑے پاوا گل مکدی چا مکاوا آدم صفی اللہ تو ان کے تے بہت مہربانی جناب خدا سلامت رہو ایک قصیدہ بغیر کہیں تشریح و توضیح دے تو سن گھنو تے قصیدہ ہے میرے بادشاہ پیر امیر دے شادی دے حوالے نال مقام اس کا قلم کی نوک سے لکھوں تو کیا لکھوں مقام اس کا قلم کی نوک سے لکھوں تو کیا لکھوں جو بیٹی ہو کے باپ کی نظروں میں مادر تھی جو بیٹی ہو کے باپ کی نظروں میں مادر تھی اور شب معراج خالق نے جسے پردہ بنایا تھا نبی کہتے ہیں وہ پردہ میری بیٹی کی چادر تھی رسول فرمائے نے میری دھی دی چادر ہے جڑا معراج والی رات پردہ بنا تو پیغمبر معراج تے پہنچے آواز قدرت ہے میرے حبیب میں تیرے نال ڈھیر گلاں کرنی ہیں لیکن میں تے کوں سڈا ہے گل میں کرنی ہے بتول دے رشتے دی اور رشتہ میں کیتا ہے ابو طالب دے پوتر دے نال یکم ذی الحج بتول دا نکاح ہونا ہے چونکہ ذی الحج وہ بی بی دی والے رخصتی ہے تو تو واپس والا وچ نکاح دیاں تیاریاں کر بس او وعدے والا نہیں آ گیا عرش تے ملائکہ سارے اکٹھے ہوئے جناب جبرائیل چونکہ مدینے والے سیدوں دا وکھرا نوکر ہے جناب جبرائیل باقی فرشتوں کو آکھا بھائی میں تو فوراً پہنچنا ہے بادشاہ علی دی شادی تے جو ساتھ دی شادی ون کے انتظامات بھی تو سنبھالنے ہیں ملائکہ سارے اکٹھے تھی گئے انہاں کہ جبرائیل تو ویندا پے بادشاہ علی دی شادی تے تے اساں ایک فہرست بنائیے سارے کچھ سوال ہیں سارے کولے گلاں سن دا وان جیویں تو پیچھے ول سے وات اسا تیرے کولے نہ ساری گلاں دے جواب گھرنے جناب جبرائیل فرمائے حکم کر ملائکہ پیا دن اے دی جھنجنو بیٹھا ون کیتے سانو دسنا ہی نہ پی کیڑا اے دی جھنجنو بیٹھا ون کیتے سانو دسنا ہی نہ پی کیڑا اے دی جھنجنو بیٹھا ون کیتے سانو دسنا ہی نبی کہڑا
ملنگوں نے آکھیا کہ سب دے سامنے ہی بادشاہ علی دی شادی تیرے نال ہور کیڑا کیڑا نبی شریف ہویا اے دی جنگ نو بیٹھا ون کتے سانو دسنے نبی کیڑا اے تا پک ہے تے شادی ہے ونج ویکھنی تے غریب ہو کے ڈھکدی ہے جج ویکھنی اے تا پک ہے تے شادی ہے ونج ویکھنی تے غریب ہو کے ڈھکدی ہے جج ویکھنی جے تو مہندی دا ویلا گواویں نہیں تاکہ دسنائیو منظر بھلاویں نہیں جے تو مہندی دا ویلا گواویں نہیں تاکہ دسنائیو منظر بھلاویں نہیں اے وی دسنائی جو عمران دے لفظ دی اے وی دسنائی جو عمران دے لفظ دی روپ دلہا دے وچ شاہ دے بخت دی روپ دلہا دے وچ شاہ دے بخت دی جب بلندی ہوے شہرا بندی ہوے شہرا حیدر نو پاون کیتے سانو دسنائی نبی کیڑا جب بلندی ہوئے سہرہ بندی ہوئے سہرہ حیدر نو پامن کیتے سانو دسنائی نبی کہہ رہا ہاشم لنگر دا انتظام ہے یا جلی مجلس ہے اچھا لنگر دا انتظام ہے تا اے جڑا میں شیر پڑھ دا پہنچے لنگر وسیع ہے تا بات انشاءاللہ باقی کی تھائیں یاد آوے جا نہیں اون وسیع لنگر دے ٹائم میں مصرہ سارے مجمع کو یاد آسے کہ جبرائیل ویندا پے بادشاہ علی دی شادی تے دھیان رکھیں دھیان رکھیں سانو دسنے پرانے آہن کتھوں دے انہاں کیتے او کھانے آہن کتھوں دے بہت مہربانی سائیں گل مکمل کرن لگا سانو دسنے پرانے آہن کتھوں دے نہ کیتے او کھانے آہن کتھوں دے سانو دسنے پرانے آہن کتھوں دے نہ کیتے او کھانے آہن کتھوں دے ای وی دسنے او کتھوں منگائے گئے جڑے انہاں نو شربت پلائے گئے ای وی دسنے او کتھوں منگائے گئے جڑے انہاں نو شربت پلائے گئے جاکے دیندا او کھانے پیا کون ہا جاکے دیندا او کھانے پیا کون ہا تے پی لیندا او شربت پیا کون ہا تے پی لیندا او شربت پیا کون ہا کھانے کھاون تو پہلے اتے بعد وچ انہاں دے ہتھ دھواون کیتے سانو دسنے نبی کیڑا سلامت راویں تیرے ویڑے وسدے ہومن کھانے کھاون تو پہلے اتے بعد وچ انہاں دے ہتھ دھواون کیتے سانو دسنائی نبی کیڑا ہا ٹھیک ہے میں ایویں مصرے ودھیندا واں تے تساں تلے کلین ملیندے ہو آباد راویں پورے قصیدے دا جوگ شیر تے فضائل دا آخری مصرا انہاں کہ جبرائیل ویندا پے بادشاہ علی دی شادی تے تے ہو سکتے اسا تے کو کچھ رعایت دیوں تیرے کول باقی گلاں دا جواب نہ گھنو لیکن دھیان رکھیں ای جڑی گل اسا ہن پے کرین ہے نا اسا ای گل دا جواب تو فورن ولسے تے تیرے کول گھننا جناب جبرائیل فرمائے حکم کرو انہاں کہ دھیان رکھیں دھیان رکھیں ڈولی دلہن دی ہر کوئی چہندا نہیں خاص لگدے سوا نیڑے ویندا نہیں سلامت راویں سلامت راویں گل مکمل کرن لگا ڈولی دلہن دی ہر کوئی چہندا نہیں خاص لگدے سوا نیڑے ویندا نہیں ڈولی دلہن دی ہر کوئی چہندا نہیں خاص لگدے سوا نیڑے ویندا نہیں رخصتی ویلے ہرگز تے بھلنا نہیں ڈولی دے ویلے کہ پاس ڈلنا نہیں رخصتی ویلے بھائی پورے قصیدے دا نچوڑ ڈولی دے ویلے کہ پاس ڈلنا نہیں سامنے ہر دے سیدا دی حرمت ہوسی سامنے ہر دے سیدا دی حرمت ہوسی اسے ویلے نبیاں دا جھرمٹ ہوسی اسے ویلے نبیاں دا جھرمٹ ہوسی نیڑے تھی ویکھ نہیں تے صحیح ویکھ نہیں ڈولی سیدا دی چاون کیتے
سانو دسنا ہی نبی کہیا سائن تیرا پرسا قبول فرما بے جیوے بابا جیوے ایک دو وین سن کے نا دو یترائے میں بند پڑھ دا انہا پاک بی بیاں دی غربت دے میں آدھا رانا جنہ دے پیکے کائنات دے وارس دیاں کفنا واسطے سکھ دیا رہیاں مالک تو رہے تمام قبول فرما بے آج تو کئی سو سال پہلے غریباں والے قبرستان دا ایک مجاور ہائی غالباً ابراہیم دمشقیوں دا نام ہائی ان دی سب تو چھوٹی چھوٹی بچی دے خواب چلی اصغر دی بھین آئی تے بی بی آ کے خواب دے وچ آکھا کہ میں ہاں تو سے پیو دی دھی پانی میں کچھ چنگے نہیں لگ دے میری قبر دے وچ بارش دا پانی آ گئے تو تیرا بابا جو مجاور ہے تو سا بابا کو آکھو وہ میری قبر بدلاوے دین ہویا بچی کھیل وچ مصروف ہو گئی گل بھول گئی دوجی رات دوجی بچی دے خواب وچ بی بی آ کے یہ گل کیتی تریجی رات تریجی بچی دے خواب وچ بابا جی بچیاں اکٹھیاں تھی کہ پیو دے کول پہنچیاں بابا تریجی چوتھی رات ایک بچی سا کو سمجھ نہیں دی اندے کان زخمی ہیں اندے رسار زخمی ہیں میلا چولے اسا سمجھیا ہے سا کو جگہیں دی آدھی بابا کو آنکھوں میری قبر بدلا ہے میری قبر پانی آگئے تھے پانی میں کچھ چنگے نہیں لگے دے میں تو رہا کے دعا کرے سا سید اٹھا علاقے چ اعلان کرایا سٹھ سیدزادی کٹھی ہوئی غریب والے قبرستان رخ کیتا قبراں دا نال کچھ کناتا چاہیاں قبر دا تعین ہویا اتھا بابا جی کناتا لائیاں واتو کو خیال آیا اسا کہ میت سیدزادی دا اس اتے ایک شامیانہ لایا جو جدہ میت سامنے آوے تو کوئی پکھی بھی میت دیکھ نہ سکے مکمل پردہ بن گیا بس ایک روایت سنو چاہتے تو میں بند پڑھنا مکمل پردہ بن گیا نال اون سید تھوڑے جے فاصلے تے بھئی قبر بڑھائی تے ای قبر تو مٹی ہٹائی اس کا میری دھیاں تعویذ قبر سامنے ہے مٹی ہٹ گئی ہے چونکہ سید ذاتی تا میت میں تو گھن ہی واسطے اہم بھئی میت دوجی قبر تبدیل تو سن کرنا راوی لکھ دن کہ جائیں ٹائم تعویذ قبر ہٹا نا قبر دے جڑا منظر ہائی تو منظر دیکھ کے سیدزادیاں ماتم کرنا شروع کیتا دیر ساریاں سیدزادیاں بے ہوش ہو گئیاں بلکہ روایات ہے جے کہ ماتم کرنے کرنے ایک رو سیدزادیاں مر گئیاں شامل سید پوچھا میری دھیاں ایک غریبان قبرستان قبر چ منظر کیڑا ہائی تو سیدزادیاں برداشت نہیں کر سکیاں کوئی سیدزادیاں بے ہوش ہو گئیاں ایک دو بچیاں مر گئیاں تا انہاں بچیاں پیو دے سامنے ہاتھ جوڑے تے رو کے آکھا بابا اے بی بی ڈھیر ساری راتی سارے خواب جاندی آئی کہیں میرے آدھی میں پردے سے ہاں کہیں میرے آدھی مسافر ہاں کہیں میرے آدھی اللہ دا سے ہاں آدھی بابا اے سید آدھی مارے ہی واسطے گئی ہیں بچی ہے جی تک کناہ نہیں دستا جو مائیں کہہ دن بھی ہاں دوسرے اے تو کوئی کہہ دن بھی ہے جائے قبر دے وچ بھی رسیاں پائی ہوئی کائنات دی ساری غربت دا تے ہی دوجا نام معصوم ہو جائے ریت گرم کو سمجھ آئی یارو پیو دا زخمی بسم اللہ سینہ سینہ تیرا پرسا قبول فرماوے
اچھا بابا او جے ریت گرم کو سمجھ آئی یارو پیو دا زخمی زخمی سینا سگو بند دے اگلے حصے دے وچ بی بی ایک وصیت کی گئی وصیت سنوائے نا آباد رہویں بی بی آدی آئی سجاد بھرا میں مر ونجنے تے جڑا چڑسیا پار سفینہ او جا نشان مٹاوے کبار میں دیدا متاوے شمیر بس دارا میں شمیر کبینا خیر بھائی تے کوئی سے زمانے تے ایک بند ہور سنوائے نا ہاشم بھائی جھاوریاں دا ایک ذاکرہ ملازم حسین ناصر مالک ہوندی کبر روشن کرے بہو عرصہ پہلے ایک پرانی مجلس آئی وہ مجلس دے وچ ایک بند پڑا ہائی بی بی دی وسیتاں دے ذمہ نے چوسے بند تے مجلس مک گئی ہے میں وہ وین تیری جھولی تے پہنچایا نا ہوں ذاکر پڑھائی کہ زندان وچ میری سین بھرا دے سامنے ہاتھ چ جوڑیا تے بی بی ہاتھ جوڑ کے آدی آئی زندان دے وچ میں مر ونجنا ہے تے میں کو شام دے وچ دفنا ہے نہیں او بل فرض جے کوئی مجبوری ہوئی میرا قبر نشان نشان بنائے نہیں اس تو بڑا مسائل کیا پڑھا بی بی جو وسیطہ پہ سنوائے نہ بسم اللہ بسم اللہ پرسا قبول ہوئی اچھا بابا بسم اللہ بل فرض جے کوئی مجبوری ہوئی میرا قبر نشان نشان بنائے لیکن اگلی جڑی وصیت ہے اس تو دکھی ہے ایک وصیت بی بی ہور نے کیتی آئی بی بی آدھی آئی جے کفن سجاد یزید دے بھی تے میں کون دا کفن فوائے نہیں اوہی امیلا چولا کافی ہے احسان کہیں گا کہیں گا چاہے نہیں سوائے استقبال کی تے چلو ایک بند اور سوائے نا بسم اللہ بابا بسم اللہ خیر بھائی بابا ٹر گئی حسین دی تھی دنیا تو ٹر گئی حسین دی تھی دنیا تو بابا شام دی حویلی پردہ دار اکٹھیاں ہوئی ہیں جو بی بی کو غسل لیوں بلکہ کوئی شام دیا بس دیا اور تہیاں آئی ہیں جن آکھا کہ سجاد اسیں تیرے پردے داراں دی امداد کرے سا بابا غسل کو کئی گھنٹے گزر گئے ہیں میں ایتھے وین کڑ کے تے ممبر چھوڑی وینا لیکن اے بند نہیں کو قیامت دے لفظ ہیں بھائی جان ڈھیر ساری عورتیں اکٹھیاں ہوئی ہیں انہاں کہا سا تواڈے پردے داراں دی امداد کرے سو بابا غسل کو کئی گھنٹے گزر گئے ہیں کڑیاں کنج کے پردے دے باہروں جناب باقر تے سجاد بیٹھے تے مولا سجاد سوال کیتے ہیں مفضا اما میں کوئی رسا میری بھیڑ دے غسل تے اتنے گھنٹے کیوں لگے جے ہو سکتے تندرو بی بی فضا جواب دیتے زنجیر نہیں اللہ دے بھین تیری دے تے میرا قیدی پتر سجا دے او تے زنجیر پہ واسطے نہ ہریاں وچ منہ بند تھی گئے زخما آؤ بھائی اٹھی آؤ ایک پرانا نوحی سوڑ کے نواز شریف صاحب دلی کا بسم اللہ بابا بابا
اے میرا قیدی پتر سجا دے او تے سنجیر پہ واسطے نہ ہریاں وچ منہ بھرتی گئے بابا کڑیاں والے ہتھوں تے بھین گجائس زناں تو باہر آئے لوگا سوال کیتے کون اے کہندا میت چائی آئی انہوں نے میرا امام تے جواب دتے جیند روون تو تنگ شامی او روون والی مر گئی يا مانتي هكالاية تيدرد تو آزاد گئي میدی جھولی کر برباد گئي تيدرد جی بسم اللہ بسم اللہ حلال دفع درامہ تيدرد تو آزاد گئي میدی جھولی کر برباد گئي سارا تے چپ رو دے رو دے کر گئی اے یہ تمہارا ورکاؤں رہ گیا اللہ یار تے واجہ سر خیال کیتے آندا پیا